اب آپ کے سامنے میں دعوت خطاب دیتا ہوں ہمارے علاقے کی عظیم شخصیت مقرر ذی شان حضرت مولانا ارشد تارڑ صاحب وہ تشریف لاتے ہیں اور آپ کے سامنے خطاب فرماتے ہیں۔ من حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دیندے کناں وچ رس نو اے گھول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، دیندے کناں وچ رس نو اے گھول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، من یا نہ من میری ایہو مجبوری ہے، من یا نہ من میری ایہو مجبوری ہے، امتی دے قدماں تے نہ تو مینوں رول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، آقا میرا بولے تے قرآن بن جاندائی۔ عثمان ٹون دے رہن والے ساتھیا میرے الفاظ تے ذرا غور کریں، جے سمجھ آ گئی تے بات بن جائے گی، میرا مضمون سمجھ آ جائے گا۔ آقا میرا بولے تے قرآن بن جاندائی، میرے لئی دلیل برہان بن جاندائی، میرے لئی تیرے لئی دلیل برہان بن جاندائی۔ جا کے رب دے قرآن نو پھرول، آقا دے میٹھے میٹھے بول، دیندے کناں وچ رس نو اے گھول۔ حضرات و حاضرین سامعین محترم، اللہ رب العالمین دی توفیق نال، مالک دی رضا رحمت دے نال، تساں ساتھیاں دی محبت نال، اور خصوصاً میرے مشفق اور بڑے ہی محترم جناب حضرت مولانا قاری سیف اللہ توحیدی صاحب اور بھائی یاسر بٹ صاحب، انہاں دی دعوت میں جماعت دا ادنا جہا خادم تواڈے سامنے گفتگو کرن دی جسارت حاصل کر رہا ہاں۔ علماء بیٹھے نے، قاری المقری الشیخ فضیلت الشیخ جناب قاری عبد الرحمن عابد صاحب حافظہ اللہ تعالی، اور پھر اسی طرح ہی تسی دیکھ رہے ہو حکیم مقبول صاحب اور دیگر ساتھی، میرے سارے احباب علماء، میرے تو زیادہ علم رکھن والے اور اپنے اپنے علاقے دی شان اور اپنے اپنے علاقے دی آن تشریف فرمان ہے۔ میرے بھائیوں، میں اس وقت جڑا مضمون تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہتا ہاں، قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تو تسی بخوبی اندازہ لگا چکے ہوو گے کہ اطاعت دے متعلق
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری دے متعلق میں تساں احباب دے نال گفتگو کرنا چاہتا ہاں، اور یہ مضمون اتنا اہم ہے، لوگ بے شک تانے دیندے رہن، بے شک کہندے رہن کہ لو جی صرف اور صرف ایکو ہی گل اللہ رسول دی اطاعت، اللہ رسول دی اطاعت۔ ایک بات ذرا یاد رکھ لینا، شاید دوبارہ وقت اجازت نہ دے اور دسن والے احباب دس دے رہن، اسی سن دے رہیے، لیکن اگر وقت نے اجازت نہ دیتی، اللہ والوں موقع نہ ملیا، عمل دی توفیق نہ ملی، تو یاد رکھنا جتنا مرضی یا کوئی عمل اپنی مرضی نال کر لوے، وہ عمل اللہ دے ہاں قبول نہیں ہے جب تک اس عمل دے اوپر سنت رسول حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی مور ثبت نہ ہوئے گی، اللہ نو وہ عمل قبول نہیں ہونا۔ میری اس بات دی دلیل میں موقف پیش کیتا ہے، دی میں دلیل دینا چاہتا ہاں۔ محترم بھائیو، ابو جال دے متعلق کے بات آندی ہے کہ انہیں اپنی زندگی دے اندر 50 حج کیتے سی۔ بیت اللہ دا حج ایک انسان کر لوے، ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن آدمی بیت اللہ دا جدوں حج کرنے واسطے جاندہ ہے نا، تے بیت اللہ تے جدوں پہلیاں نظراں پیندیاں نے، ایمان دی حالت نال جدوں پہلیاں نظراں پہن، اور اتھے کھلو کے جدوں انسان کہندہ ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت والملک لک لا شریک لک، آسمان تو آواز آندی ہے، الفاظ تو کہہ دیتے نے، حاضری اپنی تو لوائی ہے، میری وحدانیت دا اعلان کر دیتا ہی، اور میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق تو آیا ہے، جا مومنا میں تینوں ساری زندگی دے گناہاں دے معافیاں دا قلم پھیر دیتا ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا پہلیاں نظران دے اندر، پہلیاں نظران چ، اور انہیں کنے حج کیتے سی 50، او دی زندگی دے اندر ملدا ہے کہ 50 حج کیتے سن، اور انہوں پھر بھی معافی مل سکی نہیں۔ کیوں؟ اس واسطے کہ او دے طریقیاں دے اندر، او دے حج دے طریقیاں دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا طریقہ موجود نہیں سی۔ عبداللہ ابن ابی، دوسری بات میرے موقف دی دوسری دلیل کہ اللہ دے رسول دی سنت تو بغیر کوئی بھی عمل اللہ دے ہاں قبول نہیں ہوندا۔ عبداللہ بن ابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے کھلو کے نمازہ پڑھدا رہا، لیکن دل دے اندر اطاعت رسول نہیں سی، دل دے اندر نبی دی مخالفت لے کے صرف اور صرف مسلمانہ دے کولوں اپنی جان بچاؤن دی خاطر ظاہری طور تے مسلمان رہا، لیکن بھائیو نمازاں بھی پڑھیاں، انہیں روزے بھی رکھے ہونگے، انہیں اور بھی عمال کیتے ہونگے، نبی علیہ السلام دے نال جنگ و جہاد دے اندر بھی جاندہ رہا ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ نے دے بارے فرما دیتا ہے جدوں مریا نا فوت ہویا تے کہنے لگا اپنے بیٹے نو عبداللہ نو کہنے لگا میرا پتر جا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جائیں، جا کے کمی جناب میرا جنازہ تسی پڑھاؤ۔ اللہ اکبر، نبی علیہ السلام جنازہ پڑھاؤن واسطے نکلے تے جناب عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے رسول منافق انسان سی، ادھا جنازہ نہ پڑھاؤ۔ اللہ دے رسول نے فرمایا عمر میرا رستہ چھوڑ دیتا جائے، میں اللہ دا نبی ہاں، اور منو رب العالمین نے شفیق بنا کر کے، اللہ رب العالمین نے رؤوف الرحیم بنا کر کے، رب العالمین نے رحمت للعالمین بنا کر کے بھیجے۔ اے عمر
میں دے واسطے جا کے بخشش دیاں دعاواں کراں گا، ہو سکتا ہے اللہ رب العالمین نو دے تے ترس آ جائے۔ آسمان تو کی آواز آئیے، رب العالمین دا قرآن اعلان کر دے، اللہ پاک فرما دے نے استغفر لہم او لا تستغفر لہم استغفر لہم 70 مرتن۔ اے میرے محبوب علیہ السلام تسی 70 وری بھی دے واسطے دعاواں کرو گے، میں دیاں دعاواں میں دی بخشش نہیں کراں گا۔ اللہ جی کس واسطے؟ رب العالمین فرما دے نے میں اعمال دی قبولیت دا، میں دین اسلام دے اندر اعمال دی قبولیت دی ایک کسوٹی تے پیمانہ مقرر کیتا ہے۔ اللہ جی او پیمانہ کی ہے، رب العالمین دا قرآن سننا ذرا محبت پیار دے نال۔ اللہ پاک فرما دے نے یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والو، اللہ اکبر اللہ اللہ، ذرا تیرے اپنے ذوق واسطے تینوں ذرا تازگی پہنچاؤن واسطے کہنا چاہنا وا، پڑھ کلمہ شام سویر میاں، ہووے دل دا دور اندیر میاں، تو اس کلمے تو منہ نہ پھیر میاں، پڑھو لا الہ، آواز آئے محبت دا انداز، پڑھو لا الہ الا اللہ، اللہ اکبر اللہ اللہ۔ میرے تو بعد وکیل صحابہ دا خطاب ہونے والا، اللہ اکبر کتے چلے گئے وکیل صحابہ جناب قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ، اللہ میرے قاری دی بخشش فرمائے۔ لوگوں محبتان دے انداز دنیا تے رب وکھا دے اندازے جی دے نال تسی محبت کرو گے اللہ رب العالمین دا ساتھ نصیب کر دیندہ ہے۔ 17 رمضان سی ماں جی ایسا دی وفات ہوئی ہے، اللہ اکبر اللہ اللہ، ساری زندگی میرا قاری عبدالحفیظ خطیب ایسیا ماں جی ایسا امی ایسا امی ایسا امی ایسا کر دے رہے، اللہ اکبر اللہ اللہ۔ رب نے موت دا ویلا دیتا تے 17 رمضان نو ہی دیتا ہے، اللہ اکبر۔ اے جے محبتاں او ویرا محبتاں پال ہے، اللہ اکبر۔ رب دے دین نال محبتاں پایا کر، کلنا دے چسکولے نہیں بلکہ دلوں ایمان قبول کرنا چاہیے ہے، دلوں ایمان مستحکم کرنا چاہیے ہے، اپنے دلوں نو ایمان دے اوپر مضبوط کر کے اطیع اللہ و اطیع الرسول دے اوپر کار بند رہنا چاہیے ہے۔ قربان صدقے جاواں رب العالمین فرماندے نے میں کسوٹی تیار کر دیتی ہے، میں ایک پیمانہ مقرر کر دیتا ہے۔ اللہ رب العالمین جی او پیمانہ کی ہے، فرمایا میرے قرآن دا 5واں سپارہ سورۃ النساء دے اندر پڑھ کر کے دیکھ لو، یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اور ایمان دا دعویٰ کرنے والوں، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والوں، میں اللہ دی اطاعت کر لو، اللہ دی اطاعت کر لو، او دے رسول دی اطاعت کر لو۔ اللہ رب العالمین فرماندے نے وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، اور تواڈے وچوں جڑے صاحب علم نے، علم دے پہاڑ نے، انہاں دی بھی بات مان لو، کوئی گل نہیں۔ اللہ نے تیسرے نمبر تے گنجائش دیتی ہے، فرمایا انہاں دی بھی بات مان لو۔ اللہ جی انہاں دی بات مان لیا جے کوئی جھگڑا پہ جائے، اختلاف ہو جائے، اللہ جی کوئی کسے دا فتوہ کوئی ہوئے، کسے دی بات کوئی ہوئے، رب العالمین فرماندے نے فَإِن تَنَازَعْتُمْ، واللہ میں تیری شاناں تو قربان جاواں۔ اللہ نو پتہ سی نا لوگ طرح طرح دے اختلافات کرنگے، لوگ اپنی باتاں نو لے کے چلنگے۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ، اللہ جی اسی تیرے والے لوٹ آئے ہیں اس واسطے کہ تیری کلام سچی ہے، تو گواہیاں دے دیتیاں نے۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، ذالک الکتاب لا ریب فیہ۔ اللہ تیری بات سچی، اللہ تیری کلام سچی، اللہ تو حق ہے، تو سچ ہے، تیری بات پک ہے، اے دے اندر کوئی شک
شک نہیں اللہ پھر تیرے نبی دی بات دے متعلق کیویں سوچ لئیے اللہ پاک فرماندے نے لوگوں جس بندے نے کلمہ پڑھیا ہے جس بندے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا اقرار کیتا ہے جویں میری کلام اندر کوئی شک نہیں ایویں میرے محبوب دی زبان اندر بھی کوئی شک نہیں اللہ اکبر جویں میری کلام نو من دے ہو ایویں میرے محبوب دی کلام نو بھی منو ایویں میرے محبوب دی سنت نو منو اللہ جی تیرے محبوب دی سنت نو من لانگے پھر کی ہوئے گا اللہ پاک دا قرآن میں قربان صدقے جاواں رب العالمین فرماندے نے جس بندے نے میرے رسول دی اطاعت کر لئی میں یطع الرسول فقد اطاع اللہ اے نہ سمجھو کہ اسی رسول دی گل مننی ہے اللہ دی بات کوئی نہیں جس بندے نے میرے رسول دی فرما برداری کیتی ہے جن نے میرے رسول دی تابعداری کیتی ہے اس بندے نے اللہ دی تابعداری کیتی کیوں قربان صدقے جاواں ذرا اللہ اکبر رب نے کلیہ کی دیتا ہے اللہ نے پیمانہ کی دیتا ہے اللہ نے کسوٹی کی دیتی ہے آسمان تو جڑی بھی چیز دنیا تے آئے گی آسمان تو شریعت دے مسائل جڑے بھی آنگے آسمان تو اللہ دا حکم جڑا بھی آئے گا آسمان تو جڑا بھی رب دا پیغام آئے گا جویں اللہ رب العالمین دا قرآن اعلان کر دے اللہ پاک نے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ لوگو نماز قائم کرو وَآتُوا الزَّکَاةَ لوگو زکاة ادا کرو اور ایک مقام تے فرمایا اللہ رب العالمین نے اور کائنات دیو لوگو جنہاں میں مالی استطاعت دیتی ہے چوتھا سپارہ رب دے قرآن دا جنہاں میں مالی استطاعت دیتی ہے آؤ جناب میرے گھر دا حج کرنے واسطے آ جاؤ اللہ اکبر وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اللہ جی سانو کوئی پتہ نہیں نمازاں کیویں پڑھنیاں نے اللہ جی سانو کوئی پتہ نہیں حج کیویں کرنا ہے اللہ اکبر اللہ آسمان تو آواز آندی ہے میں اللہ رب العالمین نے حج اتاریا میں اللہ نے نمازاں اتاریاں میں اللہ نے تواڈے واسطے زکات دا حکم نازل کیتا ہے او لوگو میں تواڈے واسطے روزیاں دا حکم نازل کیتا ہے اللہ اکبر اللہ روزے کیویں رکھیے نمازاں کیویں پڑھیے حج کیویں کریے زکات کیویں دئیے آسمان تو آواز آندی ہے میرے محبوب علیہ السلام دی سنت نو دیکھ لو میں اپنے نبی نو تواڈے واسطے اسوہ تے نمونہ بنا دیتا ہے میں اپنے نبی نو تواڈے واسطے جناب کامل نمونہ ٹھہرایا اللہ جی کیویں نمونہ بن گئے تواڈے پیارے پیغمبر فرمایا میرے نبی نے وضو تو لگ کر کے اللہ اکبر اللہ بلکہ تو تک یہودی حیران سی او لوگوں مسلمانوں تواڈے نبی نے تے تانوں پخانا بہن تک دیاں ساریاں ضرورتاں پوریاں کر دیتیاں تواڈے نبی نے تانوں پخانا بہن تک دیاں آتاں دسیاں نے کہ کس طریقے دے نال تسی واش روم جانا ہے اور بیت الخلاء دے اندر جانا ہے اور پھر اتھوں واپسی دے طور تے تسی فراغت تے کیڑیاں دواواں پڑھنیاں نے اللہ اکبر آسمان تو کوئی بھی چیز شریعت دی آوے تے سونے محبوب علیہ السلام دے ذریعے مل دیئے اور اسی طرح ہی رب العالمین فرماندے نے زمین تو جدوں تواڈیاں نمازاں آسمان والا ہونگیاں اور جب تک میرے نبی دی سنت دے مطابق وہ عمال نہیں ہونگے پاویں نماز ہووے پاویں روزہ ہووے پاویں حج ہووے پاویں زکات ہووے پاویں عشر ہووے پاویں صدقات ہون پاویں فطرانے دا صدقہ ہووے پاویں جناب تواڈے اعتکاف ہون پاویں کوئی بھی عبادت ہوئے جب تک انہاں عبادتاں دے اوپر میرے محمد رسول اللہ دی مہر نہیں ہوئے گی انہی دیر تک میں اللہ اس عمل نو قبول نہیں کرانگا اس واسطے کہ نبی سانو رب نے دیتا ہی ہوئے
جڑا نبی بڑیاں ہی شاناں والا اللہ اکبر اللہ اللہ ساڈا پیر محمد لوگو ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دوے مثال ساڈا نبی تنالا اللہ اکبر اللہ او نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نالے رب دا نبی او اچے مرتبے لے کے آیا او دی نہیں مل دی او دی مثال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال اللہ اکبر اللہ بڑی شان والا بڑی آن والا نبیانو او نبیانو نماز پڑھان والا اللہ اکبر اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سی آپ بھی نال پیغمبر کل میرے محبوب دی شان پیغمبر کل سونا ختم رسل ساکی کوثر شاف معاشر ابو بکر تے عمر پیارے ابو بکر عمر پیارے ہونے کوثر تے بھی نال اللہ اکبر اللہ اللہ اور کیسا پیارا نبی ہے کیسے نبی دی سنت دی دعوت دے رہا ہاں جتوں لنگ دا گیا رنگ لاندا گیا جتوں لنگ دا گیا رنگ لاندا گیا غیرانوں بھی سینے لاندا گیا جتوں لنگ دا گیا رنگ لاندا گیا غیرانوں بھی سینے لاندا گیا اللہ اکبر اللہ اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا جیدی قرآن میں دوے مثال اللہ اکبر اللہ اللہ ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال اور دوسری شان دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر میں تواڈے واسطے چند اشعار لے کر کے آیا ہے محبت نال بیٹھے ہو ذرا کہہ دیو نہ کہو نہ ایڈوانس کہو سبحان اللہ اللہ تسی بھی سارے زندہ باد اللہ تانوں سارے نوں زندہ باد رکھے اللہ اکبر اللہ اللہ اکبر شان وکھرا ہے آمنہ دے لال دا شان وکھرا ہے آمنہ دے لال دا ہویا کوئی نہیں ہویا کوئی نہیں سونا اس سونے دے نال دا شان وکھرا ہے آمنہ دے لال دا میرا مضمون میری بات اطیع اللہ و اطیع الرسول اللہ دی اطاعت رسول دی اطاعت دے اندر ہے اللہ اکبر اطاعت اللہ دی نالے اس دے حبیب دی اطاعت اللہ دی نالے اس دے حبیب دی عقیدہ کوئی نہیں اس عقیدے دے نال دا شان وکھرا ہے او مولا عثمان ٹون دیا ساتھیا شان وکھرا ہے شان وکھرا ہے آمنہ دے لال دا
اللہ اکبر بڑے پیارے جملے ذرا غور کریں اہل حدیثاں دے متعلق بڑیاں بڑیاں باتاں سن دے اسی محلے علاقیاں دے اندر ہن وی اجے بھی لوگ بڑیاں گلاں کردے نے انہاں دے کول نہ جایا کرو فلاں نوں نہیں مندے فلاں نوں نہیں مندے کعبہ دے رب دی قسم اسی تے شیطان دی بھی اس بات نوں مندے ہاں تیرے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے شیطان اللہ اکبر اللہ اللہ شیطان دی وجہ تو یہ بات بیان فرمائی سی آقا علیہ السلام نے مسجد نبی دے اندر کھجوراں دا ٹھیر لگے ہے جناب ابو ہریرہ نوں فرمایا ابو ہریرہ اج کھجوراں دے ٹھیر دا پیرا دینا ہے جناب ابو ہریرہ پیرا دین واسطے بیٹھے نے بیٹھیاں بیٹھیاں نیند آ گئی لیٹنا شروع کیتا ہے اجے ستے ہی نے اجے جناب فل نیند نہیں آئی اکھاں بند ہو رہی نے نیندرے دی وجہ دے نال اللہ اکبر ویکھیا کہ یہ کوئی بندہ کھجوراں پا رہا ہے جناب ابو ہریرہ نے اٹھ کر کے اس چور نو پکڑ لیا فرمایا او چورا تو مسجد نبی دے اندر آیا ہے اور مال غنیمت دیاں کھجوراں پا رہے ہیں اللہ اکبر تینوں چھڑنا نہیں کہن لگا نہیں جناب مینوں ایک باری معافی دے دیتی جائے اللہ اکبر میں دوبارہ نہیں آوندا میرے بھکھے بچے سی میں انہاں بچیاں دی خدمت واسطے چوری کرنوں تے مجبور ہو گیا ہے جناب ابو ہریرہ دے ترلے کردہ چھڑ دیتا گیا اللہ اکبر صبح نو معاملہ اللہ دے رسول دے کول آیا آقا علیہ السلام نے فرمایا دھیان کرنا ابو ہریرہ دوسری رات آئی ہے اور دوسری رات دے اندر بھی جناب اسی طرح ہوئی ہے جناب ابو ہریرہ سو رہے نے ستیاں ویکھ دے کی نے اے آیا دوبارہ پھر کھجوراں دے واسطے چادر بچھا لئیے کھجوراں پونیاں شروع کر دیتیاں نے جناب ابو ہریرہ نے گھٹوں پکڑ لیا فرمایا آج نہیں چھڑنا صبح نو تیرا ہاتھ کٹیا جائے گا تیرے تے حد سارق لگے گی جدا قرآن فیصلہ کردہ ہے السارق والسارقۃ فاقطعوا ایدیہما تیرے واسطے حد لگے گی حد اس واسطے کہ تو چوری کردہ پکڑیا گیا ہے کہنے لگا نہیں جناب مینوں چھڑ دیتا جائے میرے بچے بھکے نے پیاسے نے اور میں کمزور آدمی ہاں میں اپنے بچیاں دی پیٹ پوجا دے واسطے میں آیا سا مینوں کھجوراں نظر آئیاں میں لے کے جانا چاہیے نے ایک باری مینوں چھڑ دیتا جائے میرے تے ترس کیتا جائے میں غریب کمزور ندار فقیر آدمی ہاں جناب ابو ہریرہ رقیق القلب سی کہ اللہ اکبر بڑے ہی رقیق القلب نے اللہ دے رسول دا صحابی چھڑ دیتا گیا صبح نو معاملہ اللہ دے رسول دے کول پیش آیا اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ انہوں عادت پئی ہوئی ہے ذرا دھیان کری دوبارہ پھر آئے گا اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان مطہرہ تو نکلے ہوئے لفظ صحابی نو یقین آ گیا کہ واقعی آئے گا اللہ اکبر اللہ تیسری رات آئیے نا اسی طرح دوبارہ پھر حضرت ابو ہریرہ سو رہے نے اللہ اکبر ستیاں ویکھیا کہ یہ چور پھر آیا ہے آندیاں سار جناب کھجوراں پانیاں شروع کر دیتیاں جناب ابو ہریرہ نے گھٹ پکڑ لیا فرمایا آج نہیں چھڑنا عدالت نبوی دے اندر پیش کرانگا صبح دے وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عدالت اندر پیش کیتا جائے گا جدوں تے جائیں گا تیرے تے حد سارق لگے گی چوری دی حد لگ جائے گی کہنے لگا نہیں جناب جے مینوں چھڑ دیو میں تانوں ایک تحفہ دے کے جاواں گا وہ تسی پڑھ لیا کرو گے تواڈے مال نو چور چوری نہیں کر سکے گا اللہ اکبر اللہ پناواں لے کر کے وعدہ لے کر کے چھٹے آئے ہاتھ چھڑا لیا جناب ابو ہریرہ دے سامنے کھلو کر کے کہنے لگا حضرت جی رات دے وقت تسی اپنے گھر دے اندر اپنے مال دے اوپر تسی آیت الکرسی پڑھ کے پھونک مار کے سو جیا کرو اللہ رب العالمین حفاظت دے اوپر حفاظت اللہ دی ہوئے گی نگرانی اللہ دی ہوئے گی اللہ فرشتے مقرر کر دے گا چور چوری نہیں کر سکے گا اور ویراسی تے منن تے آئیے تے بھی بات من لینے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بات آئی آقا نے فرمایا ابو ہریرہ جان دے ہو کون سی نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تے دا رسول بہترین جان دا ہے اسیاں نو کوئی پتہ نہیں فرمایا ابو ہریرہ ہے شیطان سی بات بڑی چنگی دس گیا ہے
ہے شیطان سی پر گل بڑی چنگی دس گیا ہے. اللہ اکبر. اور میرے ویرا میں اس واسطے عرض کرنا چاہنا وا اسی تے شیطان کولوں بھی بات چنگی مل جائے انہوں بھی لے لینے ہاں. ساڈے متعلق ایویں دے نظریات نہ رکھیا کر. اسی نبی نال محبت کرنے والے, نبی دے صحابہ نال محبتاں کرنے والے, آل رسول نال محبت کرنے والے. سن میرا جملہ ذرا. اللہ اکبر. صدیق عمر عثمان و حیدر کمال نے, صدیق عمر عثمان و حیدر کمال نے. میں تنوکر ہاں, میں تنوکر ہاں نبی دی آل دا. شان وکھرا ہے آمینہ دے لال دا. ہویا کوئی نہیں, ہویا کوئی نہیں سونا اس سونے دے نال دا. شان وکھرا ہے, شان وکھرا ہے آمینہ دے لال دا. اس دے گھر وچ بڑی پیاری بات ہے, میرے مضمون نال جڑیاں ہویاں باتاں نے. اس دے گھر وچ روشنی ہی روشنی ہو گئی, اس دے گھر وچ روشنی ہی روشنی ہو گئی. جس نے سنت نبی نو سینے نال لا لیا. شان وکھرا ہے آمینہ دے لال دا. ہویا کوئی نہیں, ہونا کوئی نہیں سونا اس سونے دے نال دا. شان وکھرا ہے. اللہ اکبر. رب العالمین فرماندے نے اور کائنات دیو لوگو جے تسی کامیابیاں چاہندے ہو, کامرانیاں چاہندے ہو, اللہ جی اسی کامیابیاں چاہنے ہاں, کامرانیاں چاہنے ہاں. رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنو, یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم. اللہ رب العالمین تہاڈیاں گناہاں تے معافیاں دے قلم پھیرے گا. اللہ تانوں معافیاں دے دے گا. اللہ کیویں معافیاں ملن گیاں؟ فرمایا وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ. جڑا بندہ اللہ اور اس دے رسول دی اطاعت کر لوے فقد فازا, فقد فازا, فقد فازا. لام تاکید لگا کر کے رب العالمین نے تاکیدن بات کہی ہے فقد فازا. پس وہ بندہ کامیاب, قسمہ نے بات مل دی ہے, وہ بندہ کامیاب ہے. کون بندہ کامیاب؟ جس بندے نے اللہ اور دے رسول دی اطاعت کیتی ہے وہی بندہ کامیاب ہے. اور اپنی مرضیاں نال فقد فازا فوزا عظیما. اللہ اس بندے نو کامیابیاں دیندے نے جڑا بندہ رسول دی اطاعت کردا ہے, جڑا بندہ اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کردا ہے. ویرو آ قرآن آیا نبی دی اطاعت دسن واسطے. اللہ اکبر. آ قرآن آیا نبی دی شان دسن واسطے. کعبہ دے رب دی قسم اس قرآن دے 30 سپارے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان اندر پڑھے ہوئے. اللہ اکبر. قرآن دا کوئی سپارہ ایسا نہیں, قرآن دا کوئی لفظ ایسا نہیں. ماں جی ایسا رضی اللہ تعالیٰ عنہ نے فرما دیتا سی کانا خلقہ القرآن. میرے نبی دا اخلاق سارا قرآن ہے, میرے نبی دی سیرت سارا قرآن ہے, میرے نبی دی عظمت سارا قرآن ہے. اور لوگوں قرآن بھی پڑھیے سانو نبی دی عظمت سمجھنا آئے, قرآن بھی پڑھیے سانو نبی دی شان سمجھنا آئے. نبی دی شان ہے وے آسمان تے بیٹھا رب نو راضی کرنا چاہنا ہے, زمین تے بیٹھا نبی دی سنت دے مطابق ایک ایک عمل تو دہرا لے. آسمان دا رب تیرے تے خوشیاں دے اعلان کرتا ہے. کس
انداز دے نال اللہ فرماندے نے میرے محبوب اعلان کر دو قل ان کنتم تحبون اللہ اللہ دی محبت چاندے جے فتبعونی میرے محبوب دی سنت دی اتباع تسی کر لو یحببکم اللہ آسمان دا رب محبتاں دے اعلان کر دے بے گا اللہ اکبر آسمان دا رب چاہتا ہے میرے نبی دی سنت نو اجاگر کیتا جائے میرے نبی دی سنت نو پھیلایا جائے میرے نبی دی سنت دے طریقے دے مطابق اپنی زندگیاں بنائیاں جان اپنی شادیاں اپنے بیاہ اپنے لیل و نہار صبح و شام میرے نبی دی سنت دے مطابق ہو جان اللہ اکبر اللہ کعبہ دے رب دی قسم اس سنت دا چنڈا لے کے چل دینے فقط اور فقط آل حدیث مسلک چل دا ہے اللہ دے فضل و رحمت دے نال رمضان دے اندر دیکھو ماں جی ایسا فرماندیاں نے صحیح البخاری دی روایت ہے اللہ دے رسول رمضان اور غیر رمضان دے اندر کنیاں رکعتاں پڑھ دے کنیاں پڑھ دے اور کس طرح قرآن پڑھ دے اللہ اکبر خدا دی قسمیں ساڑھے تے لوگ باتاں کر دے سن قاری صاحب ساڑھے تے لوگ اللہ کر دے سی لیکن اللہ نے مسلک اہل حدیث دی صداقت کائنات دے سامنے واضح کر دیتی ہے اس دفعہ حرم پاک دے اندر اللہ اکبر حرم نبوی دے اندر اور حرم بیت اللہ دے اندر اللہ دے فضل و احسان دے نال 8 تراویاں ہوئیاں نے 3 وتر ہوئے نے لوگ کی پہلو 20 پڑھ دے سی مثالاں دیتیاں جانیاں سی 20 پڑھیاں جانیاں نے اتھے 20 پڑھیاں جانیاں نے وہ بھی کسے وجہ تو پڑھیاں جانیاں سی لوگو علل اعلان بات کردہ ہاں کمزور ضرور ہاں فقیر ضرور ہاں نادار ضرور ہاں لیکن کعبہ دے رب دی قسم اس سینے دے اندر محبت ہے صرف اور صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت ہے یا رب دی محبت نو بسایا ہے اللہ اکبر اللہ دے فضل و احسان دے نال میرے مسلک دا کوئی بھی جوان کوئی نوجوان اللہ اکبر میرے علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ اللہ اکبر آج تو جناب 35-40 سال پہلے فرما گئے سن لوگو میرے مسلک دا کوئی ایک مسئلہ ایسا دسو میرے مسلک دی کوئی ایک بات اس طرح دی دسو جڑی اللہ دے رسول دی مخالفت کر دی ہوئے صبح دا سورج طلوع ہون تو پہلوں چھوڑ دیتی جائے گی اللہ دے فضل و احسان دے نال اسی یہ دعوت دینے ہیں اسی یہ محبت پھیلانے ہیں لوگو اپنی نمازاں دیکھو خدا دی قسمیں ساری رات سجدے بھی کریے رب نو ساری رات سجدے بھی کریے 100 نفل بھی پڑھیے ہزار وری اسی درود بھی پڑھیے ہزار وری کلمے بھی پڑھیے ہزار وری اسی اذکار بھی کریے اللہ دے ہاں قبول نہ ہون کل قیامت دا دن ہوئے اللہ رب العالمین انہوں مٹھی دے اندر رکھ کر کے اڑا دین فرمان دسو انہاں دے اندر میرے نبی دی سنت دی مور نہیں سی اس واسطے میں انہوں عمل قبول نہیں نے اللہ اکبر میرے مسلک دی صداقت نہیں اس قرآن دی صداقت ہے قرآن کی کہندہ ہے کس طرف قرآن بلا رہے ہیں لوگو اللہ اور دے رسول نے بلایا ہے صرف اور صرف اس طرف بلایا ہے قرآن بلا رہے ہیں اس طرف بلا رہے ہیں اللہ دا آواز آیا ہے اس طرف آواز آیا ہے لوگو تسی نمازاں پڑھنیاں نے تے میرے محبوب دی سنت دے مطابق پڑھو اللہ اکبر نبی نے زور دیاں کنیاں رکعتاں پڑھائیاں نے فرض کنیاں پڑھائیاں نے 4 تے جے کوئی بندہ یہ بات کہے میں 5 پڑھدا ہاں اس واسطے کہ ادوں 4 پڑھیاں جاندیاں سی 4 نال ہن میرا گزارا نہیں میں 5 پڑھ سکدا ہاں تے میں پڑھ لواں او دیاں 5 قبول ہون گیا اللہ اکبر اثر دیاں فرض دیاں اثر دے فرض کتنے نے 4 کوئی بندہ کہے میں 4 دی بجائے 8 پڑھنا چاہنا ہے قبول ہو جان گے اللہ اکبر چونکہ چنانچہ کس چیز دا نام ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی ساری زندگی سانو دیتی ہے اللہ اکبر اور 23 سالہ نبوت دا دور اللہ دے فضل و احسان دے نال آج بھی صحیح البخاری اندر موجود ہے آج بھی صحیح المسلم اندر موجود ہے آج بھی جامع ترمذی دے اندر موجود ہے آج بھی سنن ابی داؤد دے اندر موجود ہے اللہ اکبر آج بھی جناب اللہ اکبر سنن ابن ماجہ دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ایک محفوظ ہے اللہ دے فضل و رحمت دے نال اللہ اکبر اس واسطے میں کہنا چاہنا ہے آجا پڑھ کے ویخ بخاری آجا پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری
آجا پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری اللہ اکبر مسلم دا کر مطالعہ تقلید دا ٹوٹ جائے تالا پھر ترمذی دیاں پڑھ حدیثاں تیرے دل دیاں ہون تقدیساں اللہ اکبر میں قربان صدقے جاواں تو پڑھ لے ابن ماجہ تو پڑھ لے ابن ماجہ قرآن و سنت وال تو آجا پڑھ لے ابن ماجہ پڑھ لے ابن ماجہ قرآن و سنت وال تو آجا اللہ اکبر اللہ اللہ میرے دوستہ ویرا ذرا پڑھیا کر اور موبائلہ دے اوپر لگ کر کے فیس بکاں ویکھ دائیں فلانے کی ٹک ٹاک تے پیجیا ہے فلانے کی پیجیا ہے فلانے کی پیجیا ہے اپنے موبائل دے اندر اللہ اکبر صحیح البخاری نوٹ کر لے اپنے موبائل دے اندر اللہ اکبر بالکل آسان چیزاں مل دیاں نے کعبہ دے رب دی قسمیں میرا مسئلہ کوئی بات کہندا ہے اسی اس بات دی اعلان کر دیا لوگو جیڑا عمل کرنا ہے نبی دی سنت دے مطابق کر لئیے تاکہ اللہ رب العالمین ساڑیاں راتاں نو جاگنے قبول کر لوے اللہ رب العالمین گناہاں دے اوپر معافی دا قلم تائیں پھیرے گا جو انہاں گناہ اللہ اکبر جڑے عمال اسی کرانگے انہاں عمال دے اندر سنت دی مہر ہوئے سنت دی مہکاری ہوئے سنت دیا خوشبوواں موجود ہون میرے عبیرہ سنت شہدہ نہ نہیں کہ میں سنت نو ماندا واں لیکن اپنی مرضیاں کیتیاں جان ہر معاملے دے اندر اللہ اکبر اللہ اللہ نماز تراویح تو لاکے نماز فجر تک اللہ اکبر اللہ اور نماز فجر تو لاکے نماز عشاء تک اللہ دے رسول نے نمازاں پڑھ کے دسیاں نے وضو کر کے دسے نے اللہ دے رسول نے عمرے تے جا کے دسیا ہے اللہ دے رسول نے حج کر کے دسیا ہے روزہ رکھ کے تے افطار کر کے دسیا ہے میرے عبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دیاں شادیاں کر کے دکھائیاں اپنی بیٹی جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی سادگی دے نال شادی کر کے دسی ہے قربان صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیڑا عمل موجود سی کیڑا عمل دنیا دے اندر سی جڑا نہیں دسیا اس واسطے رب العالمین فرماندے نے کائنات دے لوگو اگر تسی چاندے ہو کامیابی لینی اگر تسی چاندے ہو ساڑھے عمال صبح شام جڑے کر دیں اللہ دے ہاں قبول ہو جان او دی شرط ہی کوئی ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ اسی تیرے رسول دی اطاعت کر دیا ملے گا کی اللہ دا قرآن اے ہوئی سورۃ النساء ہے رب العالمین فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ جڑا بندہ میرے رسول دی اطاعت کرے گا میں انہوں 4 انعامہ دے نال نوازاں گا اور انعام کیسے رب العالمین فرماندے نے اکھاں بند ہون گیاں جدوں اسی مر جاواں گے اللہ اکبر مرنا اسی سارے نہیں مرنا اسی سارے نہیں اللہ اکبر اللہ اللہ کڑے کڑے علماء دا تذکرہ کراں کڑے کنے کڑے بڑے علماء چلے گئے اللہ اکبر پچھلے سالاں دے اندر خدا دی قسمیں ہن تے انہاں دا تذکرہ کر دیاں اکھاں دے وچوں اتھرو بھی سک چکے نے علماء دے ذکر کر دیاں اللہ اکبر کتے فیصل آباد دے وچوں قاری عبدالحفیظ چلا گیا فیصل آباد دیاں رونقاں اللہ اکبر اللہ کتے جامعہ سلفیہ دے اندروں مولانا یونس بٹ چلے گئے اللہ میرے اساتذہ دیاں گری کے رحمت فرمائے کتے تواڈے قریب تو صوفی گلزار صاحب چلے گئے اللہ اکبر اللہ اللہ او میرے او ویرو اتنے بڑے علماء سن اللہ دی قسمیں علم دے پہاڑ سی دنیا تو چلے گئے تو تے میں کس باغ دی مولیاں تو تے میں کی شہواں اے موت ہونی ہے ایک وقت ایسا ہی ہونا ہے مولانا محمد حسین صاحب شیخو پوری فرمایا کر دے سی اے آندی جاندی دس دیئے
سبنا نو پھر بن بیندی ہے کان بنیرے دا اللہ اکبر اور جتھے واسائی کاواں کرنائی کی چا محل او چیرے دا اور ایڈے ایڈے اچھے اسی محل بنانے ہاں انہاں دا کی چاہے اے آندی جاندی دس دیئے سبنا نو بن بیندی ہے کان بنیرے دا اور جتھے واسائی کاواں کرنائے کی چا محل او چیرے دا اور بابا جی سمسام فرمایا کر دے سن کڑی چل دی رک جانی جدوں گولی موت دی سین ٹھک جانی میں عرض کر رہا سا ویرا میں دس رہا سا کنے علماء چلے گئے موت آنی ہے اور جدوں موت دا وقت آئے گا اللہ اکبر ادھروں موت آئے گی نعرہ تکبیر نعرہ تکبیر وکیل صحابہ مسلک حق اہل حدیث مسلک دی آن شان ماشاءاللہ السلام علیکم ورحمۃ اللہ حضرت تشریف لے آئے نے بس میں اپنی بات نو اختتام تے لے جانا چاہنا ہے میرے ویرو جدوں موت آئے گی ادھروں موت آوے ادھروں حکم ہو جائے گا اللہ رب العالمین دے سامنے اعلان کی آئے گا یا ایتھا النفس المطمئنہ قرآن دے الفاظ تے ذرا غور کرے آجے اللہ اکبر قرآن دیاں بہاراں لگانیاں نے میرے ویر نے انشاءاللہ العزیز میرے تو بعد اللہ رب العالمین انہاں دیاں زندگیاں دراز فرمائے انہاں دیاں محنتاں قبول فرمائے انہاں دے صبر قبول فرمائے اللہ اکبر آواز آئے گی ادھروں اکھاں بند ہون گیاں ادھروں آواز آ جائے گی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ جی کس واسطے اعلان آ رہے نے فرمایا اس واسطے تو میرے نبی دی سنت دا پہرے دار رہے ہیں تو میرے نبی دی سنت دا متوالا رہے ہیں تو اپنی ساری زندگی میرے نبی دی اطاعت اندر گزاری ہے آ میرے بندیاں میں تنوں انعام دینا چاہنا وا وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ انعم اللہ علیہم من النبیین پہلا انعام نبیان دا ساتھ ملے گا والصدیقین صدیقان دا ساتھ ملے گا والشہداء شہیدان دا ساتھ ملے گا میں نہیں کہنا چاہتا میں قرآن دیا آیتاں بڑیاں پڑھنیاں نے آ میری بہن پرا دیا ویرا آ میری گل تے غور کری تے قرآن دیا واریاں ہون تے قرآن تے محنت کوئی نہیں والشہداء میں دا قرآن نہیں سمجھنا چاہتا میں تینوں قرآن دے الفاظ سمجھانا چاہنا ہے والشہداء اور تیسرا ساتھ جڑا شہیداں دا ملے گا والصالحین چار ساتھ ملن گے اس بندے نو جڑا رسول اللہ دی سنت تے زندہ رہا اور سنت جدوں موت آئی تے سنت آئی جب تک جننے بھی عمال کیتے ساری زندگی دا ایک ایک عمل نبی دی سنت دے مطابق کر کے گیا اس بندے نو چار جناب انعام ملیں گے اللہ پاک فرماندے نے وَحَسُنَ أُولَٰئِکَ رَفِیقًا اللہ رب العالمین میرا سنونا اور دل کھول کے بیان کیتا ہے اللہ اکبر صدائے عام ہے یاران نکتہ داں کے لیے جس کا جی چاہے آئے پائے روشنی اسی دل جلا کے تواڈے سامنے رکھ دیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ میرے ویر قاری سیف اللہ صاحب دیاں محنتاں قبول فرمائے اور اللہ قاری مولانا بھائی یاسر بھٹ صاحب دیاں محنتاں قبول فرمائے علماء دیاں محنتاں قبول فرمائے اللہ رب العالمین اس مسجد نو رہندی دنیا تک آباد و شاد فرمائے اللہ رب العالمین جتنے بھی ساڑھے فوت شدگان نے اللہ انہوں دی بخشش فرمائے اور جنت الفردوس دے مہمان بنائے میرے بھائیو سنت دے مطابق زندگی کر لئیے عمل تھوڑا بھی ہو انشاءاللہ العزیز اللہ دا مل پا دے گا اور اگر عمل زیادہ بھی ہوئے جس طرح میں شروع دے اندر دسے ابو جال دے 50 حجاں دا ذکر آندہ ہے عمل زیادہ بھی ہوئے سنت دے مطابق نہ ہوئے تو میرے بھائی اللہ دے ہاں دا کوئی مل نہیں اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم
لسائر المسلمین ولکل جمیع المومنین والمومنات.